بسم اللہ الرحمن الرحیم۔ قابل احترام شیر اہل حدیث، شیر اسلام اور شیر پاکستان عبدالغنی محمدی صاحب عالم موت پاڑے میں دین دے سمندر سے قرآن دے سنارے میں یار نال توڑ کے تے اکھیاں نہ پھیریاں بڑے بڑے میداناں وچ دیکھیاں دلیریاں جلسہ ساڈا تے بڑا ہی سجے گا، عبدالغنی محمدی میدان وچ گرجے گا، جلسہ ساڈا تے بڑا سج جاؤ گا، جلسہ ساڈا تے بڑا ہی سج جاؤ گا، عبدالغنی محمدی نے گج کے بخا۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اودی ایک اکلڑی جان سی
او دی ایک اکلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، پر گل سچی تے مٹی زبان سی، تائیوں سارے جہان اتے چھا گیا۔ حضرات یار آواز کھولو بھائی جان، میں کیا بھی آواز رہا پتلی کر کے کھولو۔ آج دا یہ پروگرام بس تھوڑی آواز کھول دو، تھوڑی پتلی ہو گئی، ٹھیک ہے۔ عظیم الشان فقید المثال سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس، جس کے اندر مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے مرکزی خطبہ حضرات اپنے اپنے وقت دے اندر کتاب و سنت دی روشنی اندر خطابات فرما چکے نے۔ مفکر اسلام حضرت مولانا محمد بشیر خاکی صاحب، شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب، اور عظیم سکالر محترم جناب محمد جمیل فیضی صاحب، جواد فیضی صاحب، فضیلت الشیخ حضرت مولانا عبد المنان ظاہر صاحب، دیگر علماء کرام خطبہ اعظام اپنے اپنے وقت دے اندر خطابات فرما چکے نے۔ اور تسی احباب الحمدللہ دیکھ چکے ہو قاری القرآن حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمان ہے۔ میرے فوراً بعد انشاءاللہ انہاں دا مفصل عالمانہ خطیبانہ فاضلانہ خطاب شروع ہونے والا ہے۔ میں تمام احباب دا مشکور ہاں، انتظامیہ اس مرکزی مسجد دی تمام جتنے احباب رفقا، اللہ انہاں ساریاں دی امینتا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ کیا چھڑو سارے اچھی کہو آمین۔ جڑے علماء نے پہلے بیان کیتا ہے انہاں دا ایک نہ تعلق ہے، دو نال تعلق ہے، تے میرا ایتھے جنیاں نہ تعلق ہے نا۔ اگر میں ایک دا نال لواں تے میرا خیر میرا ٹائم ہی ختم ہو جانا ہے۔ آؤ آج سارے مل کے کانفرنس ہوتے، جو کانفرنس دا موضوع اشتہار تے لکھیا ہے سیرت النبی۔ سیرت دا معنی ہوندا ہے نبی پاک دی حالت دے والے، آپ دے کردار دے والے نا، جو سارے علماء نے چیزاں بیان کیتیاں نے، میں انہاں دی تائید دے اندر اس بات دا آغاز کرنا چاہنا، اور آج دے اس عظیم الشان فقید المثال اور بابرکت اس مجمع دے اندر اس سونے رب دے گھر دے اندر جس بات دا اعلان کرنا چاہنا، بلکہ ایک دعویٰ کرنا چاہنا، او دعویٰ امام شافی دے منن والے امام شافی دے بارے نہیں کر سکتے، او دعویٰ امام مالک رحمت اللہ علیہ دے منن والے امام مالک دے بارے نہیں کر سکتے، او دعویٰ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے بارے انہاں دے پیروکار منن والے حملی نہیں کر سکتے، او دعویٰ حنفی امام ابو حنیفہ دے بارے نہیں کر سکتے، او دعویٰ رضا خانی امام احمد رضا دے بارے نہیں کر سکتے، او صرف اہل حدیث نو اعزاز حاصل ہے، او دعویٰ اس کتاب دے اترن والے اس رب دی قسم ہے جنہیں سانو بازارہ جو چک کے اپنے گھر دے اندر بٹھایا ہے، او صرف اہل حدیث کر سکتا ہے کہ لوگوں
جنہوں اسا اپنا پیر منیا، جنہوں اسا اپنا امام اعظم منیا، جنہوں اپنا مرشد اعظم منیا، میرا اے دعویٰ ہے، توجہ ہے میرے وال، میرا اے دعویٰ ہے کہ جنہوں اسا پیر منیا، ساڑھے پیر نے پوری زندگی دے اندر کبھی جھوٹ نہیں بولے۔ تو سمجھ آئی گل دی کہ نہیں؟ بولو 40 سالہ نبوت تو پہلے پیغمبر دا کردار پا کے، زندگی پا کے، جھوٹ فراڈ دھوکے تو پا کے 23 سالہ نبوت تو بعد آپ دی زندگی پا کے نہ میرے پیغمبر نے پہلے کدی جھوٹ بولے تو نہ میرے محبوب نے خاتم النبیین بننے تو بعد بولے۔ کوئی کرے دعویٰ اپنے پیر دے بارے کوئی نہیں کر سکتا۔ تے آؤ جدو تسی اپنے بڑیاں دے بارے دعویٰ نہیں کر سکتے، پھر چھوڑو ساری پگڑنیا، محمدی بن جاؤ اور اس نبی دے پیچھے لگ جاؤ جیڑا زمین تے گل کرے اسمان تو رب قرآن بنا دے وے، جیڑا زمین تے بولے جبریل قرآن لے کے آ جائے تے نالے او دی زبان تے جھوٹ کدو آ سکتا ہے؟ رب قسم اٹھا کے کہہ رہا ہے کہ میرا نبی ادو بولدا ہے جدو رب بلائے۔ اچھی بولو، سونا کدو بولدا ہے جدو، جدا ایمان ادھر سجا تو چوکے بولو میرے نال میں پتا لگے تو تقریر سننا آئے ہو۔ سونا ادو بولدا ہے جدو، سارے نہیں بولے، پچھلا محلہ بولے، سونا ادو بولدا ہے جدو رب بلائے۔ ایمان نہ دوستو جڑا رب دی مرضی نال بولے او دی زبان تے جھوٹ آ سکتا؟ اچھی بولو، آ سکتا ہے؟ نہیں آ سکتا۔ قرآن نے کیا پیغمبر دے بارے کہ اللہ دی مرضی نال بول لے لے، اور غالباً حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام بول دے لے، آپ دی ہر گل لکھ دے رہے۔ یا عبداللہ بن مسعود نے، ایک صحابی عبداللہ رضی اللہ تعالی عنہما، ایک صحابی لکھ دے رہے۔ ایک دن آپ بول رہے ہیں لکھ دے نہیں، آپ نے فرمایا عبداللہ لکھ دا کیوں نہیں؟ اللہ دے پیغمبر جی منو صحابہ نے کہا نبی پاک دی ہر گل نہ لکھیا کر، کدی خوشی اندر کدی غمی اندر۔ آپ فرما دے عبداللہ تو آج تو بعد حال گل لکھیا کر، میں جس حالت بھی بولا یا حق بولنا یا سچ بولنا۔ اور جدو اللہ نے میرے پیغمبر نو نبوت عطا کی تھی، جدو اللہ نے ایک تاج پہنایا، پتہ کیڑا؟ ما کان محمد ابا احد من رجالکم۔ سو گئے ہو؟ کوئی نہ جاگنے پہ بولو پھر درا آواز کھول چھوڑو یاد رہا کر صاحب، آپ ذرا آواز کھلاؤ ذرا۔ سنیے ذرا، جدو رب نے اعلان کیتا نا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اللہ فرما دے نے اے میرے سونیا محبوبا، میں جیڑا بھی آیا کسے نو ایک علاقے دا نبی بنایا، کسے نو 2 علاقے دا نبی بنایا، کسے نو میں 3 علاقے دا نبی بنایا، کسے نو ایک پنڈ دا نبی بنایا، کسے نو ایک شہر دا نبی بنایا۔ جدو تیریاں سونیا واری آئیاں اللہ فرما دے نے قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اور کدے رب نے اعلان فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔
تو پوری کائنات واسطے رحمت بنا دیتا ہے. اور آئیے ذرا پیغمبر انقلاب لو اللہ نے دنیا تے بھیجیا. جگہ دے پیر علیہ السلام دنیا تے آئے نے. آقا علیہ السلام نو اللہ نے نبوت دے دیتی ہے نا. اللہ نے خاتم النبیین بنا دیتا ہے. اور توجہ میرے وال ذرا حاجی صاحب توجہ میرے وال بزرگو اللہ تو نصیحت دے وے. جدو میرے پیغمبر آئے نے اور سن میرے پیغمبر نے او اعلان کیتا جیڑا اج دا مولوی نہیں کر سکدا, اج دا امام نہیں کر سکدا, اج دا خطیب نہیں کر سکدا, اج دا کوئی ادیب نہیں کر سکدا, اج دا کوئی پروفیسر نہیں کر سکدا. آقا علیہ السلام نے کنوں بلایا؟ حضرت علی المرتضیٰ نو بلایا. اے میرے علی پیارے میرے قریب آ جا. حضرت علی میرے آقا کو لائے نے. آقا فرماندے نے علی مکے والیاں دی دعوت کرنا. سنو سیرت دا معنی کی ہے, پیغمبر دی سیرت دا تذکرہ کرنا چاہنا. حضرت علی نے فرمایا دعوت کیتی جائے. جدو سارے کھانا کھا لیا فرمایا کوہ صفات میرے سامنے لے کے آنا. کوہ صفات سامنے کھڑے نے. آج مبلغ اعظم سامنے کھڑے نے. آج مرشد اعظم سامنے کھڑے نے. آج وضحا دے چہرے والا پیغمبر کھڑا ہے. واللیل اذا سجا دیا زلفا والا مرشد کھڑا. آقا فرماندے نے مکے والے ہو میں 40 اندر ساتھوں اڈے اندر گزارے نے. حل وجدتمونی صادقا او کاذبا, میں 40 سال تو اڈے اندر گزارے نے. دسو جھوٹا پایا جے کہ سچا پایا جے؟ سارے مکے والے اندے نے ما جربناک الا صدقا. سونے آسا بڑے بڑے ویکھے نے, عبداللہ دے بیٹے تیرے تو ود کے سچا ویکھے ہی نہیں. رب کہہ رہا میرا نبی سچ بول رہا. والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. میرے نبی سچے نے, سچ لے کے آئے نے. اللہ دے نبی فرماندے نے عبداللہ لکھیا کر میں سچ ہو جو میرے وزرا جیڑی گل میں کرنا چاہنا. عبداللہ تو لکھیا کر میں سچ بولنا. مکے والے بھی ہم نے سونے تو جدو بولنا سچ بولنا. اس واسطے قرآن کہہ رہا ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ. پھر کہہ دیو پتہ جی سبحان اللہ کا معنی کی ہے؟ اللہ جیڑا من دا بولے اللہ. یہ سارے نہیں بولے, جیڑا من دا بولے اللہ. جیڑا رب نو پاک من دا اچھی بولے میرا اللہ. اللہ پاک ہے. تسی مرکزی مسجد دے اندر ایک واری دو واری چار واری کہو گے اللہ پاک ہے. جب ایکو ورا کہہ دیتا جاؤ تسی بھی پاک ہو. دنیا بھی سدھی تے آخرت بھی سدھی. تے دوجا فائدہ کی ہے؟ جگہ دے پیر فرماندے نے جیڑا ایک واری سبحان اللہ کہندا اللہ او دے نام دا جنت دے اندر تازیاں کھجوراں دا درخت لا دیندے نے. اور وہ کھجوراں دودھ نالوں چٹیاں ہون گیاں. پھر کہو ایک درخت لگ گیا آج دوجا بھی لگ گیا آج تڑا تڑ لگن رہے تھے. اور کھجوراں دے بارے قاری محمد یاسین بلوچ صاحب پیارنا شیخ محترم فرماندے ہوندے نا دودھ نالوں چٹی ہو سی تے جڑے پیار نہ قاری یاسین بلوچ صاحب آندے نا تکے نہ لوکاں دے منہ پانی آ جاندا ہے کہ یا اللہ کدوں ملن گیا ہے. دودھ نالوں چٹی ہو سی تے آندے نے شہد نالوں مٹھی ہو سی تے مکھن نالوں نرم ہو سی تے زبان تے رقص ہو تے ڈیڈ وچ انج جاسی جویں موٹر وے تے ڈابو جاسی. ہاں ہاں اے سبحان اللہ. اے کھجوراں دا درخت کدوں لگدا ہے جدوں بندہ خلوص نہ کہے. جنی رب نال محبت ایک باری میرا تھکیواں ہلا دیو کہو اچھی سبحان اللہ. اللہ دا فضل میں کبھی پرواہ نہیں کیتی ہے 2 گھنٹے اور بٹھا چھڑ دینا اللہ دی قسم پرواہ ہی نہیں. یار جے تقریر دا ٹائم نہ ملدا تے فجر دی اذان ہی دے لیندے. جے اذان دا ٹائم نہ دے ملدا تکبیر ہی کہہ لیندے. اور تکبیر دا ٹائم نہ ملدا تے قاری یاسین بلوچ دے پیچھے فجر دی نماز پڑھ لیندے. خدا دی قسم رب نے راضی ہو جانا سی. یہ تے گل ہی کوئی نہیں اللہ دے فضل و کرم دے نال. سنو جڑی گل میں کرن لگا غور کرنا ذرا. اے جڑی ہن میں ایت پڑھ رہا نا
او آیا مقدس ہے علماء بیٹھے نے پوچھو جڑی یزدانی شہید نے شہادت تو پہلا بار بار آیت پڑھی بار بار والنجم اذا ہوا پھر کہو سبحان اللہ والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى اگلی گل تو پہلا اگر تسی میرا ساتھ دیو میں ترجمہ پنجابی کر کے گل پوری کر دیا دوستان دی دل نبی دے پیار کو لو رج دائی نہیں دل نبی دے پیار کو لو جدہ نہیں رجدہ بولے ذرا دل نبی دے پیار کو لو رجدہ ہی نہیں سونا اے ہو جیا جگ وچ لبدہ ہی نہیں سونے نبی دی زبان ساڑے جڑا من دا بولے سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دائی نہیں سنو مکے والے آندے نے آمینہ دا لال جدوں بول دا تو سب آسے ہی کہنا سچ بول دا مکے والے آندے نے ما جربنا کا اللہ صدقہ سونے جدوں بول دے ہو آقا خود فرمان دے لے میں جدو بولنا سچ بولنا اللہ فرمان دے لے میرا نبی سچ بولنا تے چوتھے نمبر تے میرا دل کر دا تو اڈی ملاقات او دے نہ کراوا جنہیں مردہ چو پہلا سب تو پہلا میرے نبی تے ایمان لے اندہ ہے پتا جے کون حضرت ابو بکر صدیق ہے جو رضی اللہ تعالی عنہ سنو ذرا قرآن سنو ذرا قرآن سن کے ذرا ٹھرمتا قرآن سن کے ذرا لہلہا آواز امنی ہے بسم اللہ الرحمن الرحیم پھر کہو جنت جنت جانا جائے پچھلی سیٹ جی کے فرنٹ دے جنت دے پلاٹ لینے نے اندر لے لینے نے کہ اپنا کارنل دے اچھا نہیں رسول اللہ دے نال آگے کہو انشاءاللہ اللہ جیڑا انچی سبحان اللہ کہوے انہوں جنت نبی پاک دا گوانڈی بنا دیں گی یا اللہ جیڑا ہور اچھی بولے انہوں اللہ نبی پاک دا تھا جامع کوثر پلا دیں گی سنیے ذرا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع المسیح اے جدو قرآن دی یاد پڑھی جمنی ہے ہر بندے دے ذہن اندر خیال ہوندہ ہے اے تے او آیتے 15ویں پارے دی سورہ بنی اسرائیل ہے انہوں سورت اسراء بھی کیا جاندہ ہے جدو باب کوئی خطیب پڑھے کوئی امام پڑھے تو اڑے ذہن خیال ہوندہ ہے اے قرآن دی او آیت ہے کہ اللہ نے اپنے نبی نو اسمانہ تے بلایا اللہ نے معراج کروایا ان ویکھو جگان دے پیر علیہ السلام دے بارے حضرت ابو بکر دم ایمان پیش کرنے لگا توجہ کرے آجے اللہ دی قسم ایمان تازہ ہو جائے گا ادھر میرے وال توجہ پانی اللہ ویکھو اسی توجہ میرے وال رکھو تھوڑا جا ٹائم ہے نا جس وقت میرے آقا سمامتے جانا جبریل میرے آقا نو لینا آیا حضرت جبریل لے آکے سارا سفر دسے سفر دا شڈول دسے جگہ دے پیر فرمامدے نے جبریل ایڈا وڈا سفر کیویں طے ہوئے گا حضرت جبریل فرمامدے نے سونیا تسی مہمان ہو اللہ میزبان
زبان ہے، جانے جان والا یا جانے لی جان والا، جانے جان والا یا جانے لی جان والا۔ اور جبریل میرے آقا کو لایا، اہل دل ترجمہ کردہ حکیم صاحب توجہ فرمانا، فرمانے نے عرض کی تھی جبریل سونے نو آکے، سونے علی حدیث سے پیر دی شان اور مبارکباد پیش کرنا انہوں جنہ جلسے دا ٹائٹل سیرت النبی رکھے ہیں، اور سیرت دے جلسے اور بھی کراندے نے، اصل نبی دی سیرت سنیت اہل حدیث کو لایا کر اسا سیرت دی خاطر علامہ شہیدی قربانی دیتی ہے، یہ سیرت دی خاطر یزدانی شہیدہ خون بے، یہ سیرت دی خاطر شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ نے قربانیاں دیتی آنے۔ اگر آج اسلام دا پرچم بلان دے انہا اللہ دے ولیاں دی قربانیاں دی وجہ تو بلان دے۔ سنو تو جو دے ذرا عرض کی تی جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آگیا ہے، سواری لی درتے ہے براق آیا، دیواگا پڑھن لئی غلام آگیا ہے۔ سن میرے آقا سواری تے بیٹھے نے، تے نوریاں دا سردار آج رات میرے محمد دی غلامی پیا کردہ ہے۔ سنو سیرت النبی جلسہ، سیرت آقا دی صلی اللہ علیہ وسلم، جس نے جارے آقا فرماندے نے چل دیا پتا جے میں کتھے پہنچے الال مسجد الاقصی، مسجد اقصی جندر پہنچے نے۔ جبریل تے کی گل ہے، فرمایا سونے اللہ نے کہ اجازت عطا کرنا ہے۔ آقا فرماندے نے اتے سارے نبی موجود نے، اللہ کا دلی موجود نبی کٹھے کیتے نے، فرمایا عالم ارواح دے اندر اینا میرے کو وعدہ کیتا سی اللہ اس نبی دے پیچھے چلیں گے، آج اس وعدے نو پوریا کر کے وخانا ہے۔ آج اوتے 2 رکعتاں نماز پڑھنی آلے، 2 رکعتاں واسے بابا جی آدم سمجھ دے نے جہاں تو سکتا ہے امامت دا تاج میرے سر پہ پہنایا جائے گا، نبی نو سمجھ دے نے میں امام بنا گا، حضرت موسیٰ سمجھ دے نے میں بنا گا، حضرت خلیل پیغمبر سمجھ دے نے میں امام بنا گا۔ لیکن منظر کی ہے جا اقصی جو پہنچے آقا ہمارے، پھر کہہ دیو جنہاں نبی پاک نے پیار کرتا پھر کہے سبحان اللہ۔ جا اقصی طلب جا سن کے ذرا، جا اقصی جو پہنچے آقا پیارے، انتظاری کھڑے سن نبی سارے، رائمنڈ ماریا تا نبیان اعلان جبریل کیتا، صفا ٹھیک کر لو امام آگیا ہے، صفا ٹھیک کر لو امام آگیا ہے۔ اور ایک نقطے دی گل کرا، اوتے تورات والا نبی بھی موجود ہے، اوتے انجیل والا نبی بھی موجود ہے، اوتے زبور والا نبی بھی موجود ہے، اوتے صحیفیاں والے بھی نبی موجود ہیں، سارے پیچھے نے، قرآن والا سب تو اگے وے، قرآن والا سب تو اچھی بولو، قرآن والا سب تو اگے وے، میرے آقا اگے آئے نے۔ جبریل کیڑا اعزاز ہے، سونے نبی پیچھے نے، تسی اگے ہو، اللہ نے تو انو اج امام الانبیاء بنا دیتا ہے۔ قرآن اندہ والنجم اذا ہوا معاذ اللہ صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اور دیکھو نا میرے آقا گئے نے آسمان تے، نبیانوں ملے، نمازاں ملیاں، بولو کنیاں 50 تاندلی نہ کرو، بابے نے صحیح کہہ رہے کنیاں ملیاں، بولو ذرا کنیاں ملیاں، تیرہ کنیاں گئیاں، اسیوں بھی پڑھ دے ماندر سارا کوئی نہیں پیاری صاحب نماز پڑھیا کرو، ایک چنگی گالے ساتھی بولو دیو کو کہ نبی دیا سچیاں سن رہے پڑھیا کرو نماز۔ موسیٰ علیہ السلام فرماندے نے سونے کہ پھیرا اور مارا
تے کئی آندے نے کی مار ہی ہوندے کام ہی مک جاندا بس کھائی جاندے سر نہ چکاندے کیوں جی کیم صاحب سر نہ چکاندے پانچ رہ گئی مان تو بعد سونے جے اونا تے آ جاؤ لا تقنطوا من رحمت اللہ سونے رب دی رحمت وسیع آ جا جے اون اللہ مینوں شرم آندی ہے سونے میری امت نو جا کے کہہ دی نمازاں کٹھیاں نے رب دا فیصلہ برقرار ہے ثواب نہیں کٹیا جاؤ نبی دے غلاموں پڑھیا جے 5 ثواب 50 دا دیاں گا سواب 50 دا دے دیواں گا سبحان اللہ جیڑی گل میں سمجھانی ہے جدو جگاں دے پیر واپس ہون لگے نے تے اچانک میرے آقا پریشان ہو جاندے نے حضرت جبریل آندے نے سونیا کیوں پریشان ہو آقا فرماندے نے جبریل میں جا کے جو واقعہ میراج سناواں گا کون ہے جیڑا میری زبان تے یقین کرے گا کون ہے سارا واقعہ سن کے رات دے کچھ حصے دے اندر ایڈا سفر ہے اللہ نے جیڑا موعظہ دیتا یقین میرے بار دیکھو یقین کون کرے گا آقا علیہ السلام جب اینی گل کر دینے اللہ جبریل آمدے نے سونیا اس گل تو تیرا نبی پریشان ہے اللہ فرماندے نے گھبران دی لوڑ نہیں جے اسمانہ تے بلا سکنا گواہیاں بھی دعا سکنا سونیا جے پتھر بول سکدے نے سونیا جے درخت چل سکدے نے سونیا جے چند 2 ٹکڑے ہو سکدا ہے سونیا تیریاں گواہیاں بھی دعاواں گا اللہ پھر بھی قوم نے جیڑا گواہی دے گا اسمانہ تو آواز امنی ہے یصدقو کا ابو بکر وہو صدیق سونے سب تو پہلا تیرے تے ایمان لے آئے گا تے ابو بکر لے آئے گا اج پنگی اندر پنگ بھی کے اندر دما دم مستقل اندر علی دا پہلا نمبر اور پنگیاں دے نمبر نہیں چل دے اسی مان لیا یا رب دے قرآن دا مان لیا یا نبی دے فرمان دا مان لیا تیرے نمبر کی میں منی ہے ابو بکر دا نام پیش ہویا آقا واپس آئے تے سورے سورے مل پیا کون اوڈا بے ایمان ابو جال جہلا دا پیو اے ملیا تے اندہ اے محمد اچھی بولو پڑھ لو درود پھر کہہ جو صلی اللہ ہو کوئی نویتا بھی گل آقا فرمان دے لیں میں 7 آسمانہ دی سیر کر کے آیا اوتھے گیا جتے آج تک کوئی جا سکیا کوئی نہیں جا سکیا او تو میں ہو کے آیا اندر اچھا کنی دیر فرمایا لیلم من المسجد الحرام رات دے کچھ حصے دے اندر رات دے کچھ حصے دے اندر توجہ میرے وزارہ اے موجزہ میرے پیغمبر دا سنیے ذرا تے اندھا پتا کی ہے اگر میں 5 4 10 بندے لے کے آوا ایک ہوئی گل لفظ و لفظ دوبارہ سنائے گا رائے وینڈ والے ہو میرے نبی دا جواب سن لو آقا فرماندے نے جنی وار مرضی گل اکو ہوئے گی کیونکہ آمینہ دے لال نے کدی چوڑ بولے آئی نہیں جگہ دے پیر نے بولو حضرات چوڑ کدی بولے جنہ ایمان ہے ذرا بولو کدی چوڑ بولے نہیں چوڑ بولے یہ 5 4 بندے لے کے آیا آقا علیہ السلام دوبارہ گل سنا دیں نے ایک اندہ گل تے ہوئی ہے جڑی پہلو سنائی ہے گل جو فرق کی بھی آوے اللہ قسم اٹھا رہے نے والنجم اذا ہوا اللہ قسم اٹھا کے اندر سونا میری مرضی نال بول دیا انہوں پتہ کیا اندر جی کریے آؤ جوڑی توڑیے اللہ کرے یار انجدہ ہوئے جویں دا رب نے ابو بکر نبی نو دیتا ہے انجدہ یار ہوئے نہیں نکے نکے گلہ مگر لا کے یار نو بست کردہ پھر اے یاری نہیں پنجابی جانے یاری کے چھولے آدھا وڈے یاری دیکھو ذرا انداؤ جوڑی توڑی ہے ایمانہ دوستو جیڑی قرآن رب قرآن جو جوڑ دے وے انہوں کو توڑ سکتا ہے اچھی بولو ذرا توڑ سکتا ہے جے جوڑی ٹوٹنی ہوں دی رب ابو بکر دا نہ ہی نہ پیش کر کیوں جی رب نہ پیش نہ کر دو اللہ اکبر اے ابو بکر دے دروازے تے
جائے نے کنڈی کھڑکائی ابو بکر آندے سویرے سویرے خیر ہے اج منہ نیرے میرے منہ تے آندا ابو بکر اج پتہ لگنا تیرے ایمان دا ہے اج پتہ لگنا گل دا آندے گل کی آندا ہے دس زمین تو لے کے آسمان تک کنا وایا آندے 500 سال دا پہلے تو دجے دا 500 سال دا بولو کنا دجے تو تیجے دا چوتھے پنجویں ستویں دا 3500 سال دا سفر ہے ابو بکر کوئی بندہ کہے رات میں کچھ اسے جوے کے آیا تو مننا اس کتاب دے اتارن والے دی قسم جے ایمان تازہ ہو جائے گا ابو بکر دا جواب سن گئے ابو بکر تو مننا دے جے صبح سے ایمان تازہ ہویا سبحان اللہ کہہ دیا جے تاکہ میرا ویر عبدالحمید کیمرے جندر کار کر لوے سن ابو تو میرے والے ابو بکر مننا ابو بکر آندے نے جے تینو عام بندے نے کیا او دے تو وجہ کے جھوٹا کوئی نہیں جے آمین آندے لال نے کیا محمد تو وجہ کے سچا کوئی نہیں جے تینو آمین آندے لال نے کیا میں گواہی دینا میرا پیر جو کہہ رہا سچ کہہ رہا ابو بکر نے جلو جواب دیتا ہے دے بابا جی سمسام رحمت اللہ علیہ نے کمال نقشہ کھچی ہے بابا جی نقشہ کھچ گئے سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ کاموں کی والے پڑھ گئے پتہ کیا اندے نے ابو بکر کے ابو جال تائی کیوں جی کہاں جی ابو بکر کے ابو جال تائی تو پرکھن آیا دین ایمان میرا میرے نبی کدی جھوٹ بولے نہیں سمجھ آ رہی ہے کہ جا رہی ہے مولانا خان صاحب ایک دم ان جوڑ دے نہیں گیس دا بیل نہیں ہوندہ انج محبت اللہ علیہ زندگی برکت فرمائے بہت پیار کر دینے توجہ فرمانا ذرا ایمان میں خیال حدیث دا ابو بکر کے ابو جال تائی تو پرکھن آیا دین ایمان میرا میرے نبی کدی جھوٹ نہیں بولیا ایہو مذہب ایہو اسلام میرا ابو بکر دا ایمان ہے نبی پاک جدوں بول دے نے اچھی بولو چھوڑا جدوں بول دے اور زیادہ اس اندر نا مولانا عبدالمجید سودری رحمت اللہ علیہ نے شان صدیق دے والے اندھی ہے حدیث پاک جی تے نہیں فرماندے نے جدو ابو بکر نے گواہی دے دی تھی نا تے ابو جال شرمندہ ٹر گیا آندا میں تے جوڑی توڑن آیا سے تے کنوں نے مضبوط ہو گئی ہیں فرماندے نے ابو بکر آندے نے نبی پاک اگے ہر گل مشورہ میرے نال کردے نے اج ایڈا وڈا سفر ہو گیا تے مینوں پتہ ہی نہیں چل میں پوچھ کے تے آواں فرماندے نے ادھر ابو بکر ٹریا ادھر آسمان تو جبریل ٹر گیا چلیا ابو بکر پہنچے تے جا کے آندے نے اللہ دے نبی جی سلام عرض کیتی سونیا ایک گل کرنا چاہنا آقا فرماندے نے چپ ہو جا پھر تھوڑی دیر بائی اجازت مانگدے نے آقا فرماندے نے ابو بکر جیڑیاں تو سنان آیا تیرے تو پہلا ساری گل مینوں جبریل سنا گیا ہے ساری گل مینوں جبریل سنا گیا اور سن میری زبان دی گواہی دے کے آیا آکے آیا کہ اللہ دے نبی دی گل سچی ہے اللہ نو تیری ادا اتنی پسند آئی ہے اللہ نے تینوں ابو بکر تو ابو بکر صدیق بنا دیتا ہے تیرے سبحان اللہ اچھی کہو تو میں تہاڈا ایمان تازہ کر دیا انج نہیں ایک باری پھر کہو ذرا او پچھلا محلہ نہیں بول رہا پوتن پورے آلہ تسی کہو سبحان اللہ پھر میں کہوں نا اعلان کرا اللہ ایک نبی دا غلام ویکھ لے سارے صحابہ دا امام ویکھ لے پچھلے سال جنوری دے اندر شیخ صاحب میں گیا عمرے تے لوگوں کو بھی سنیا سی ادھر ویکھ آیا میرے محبوب دا روزہ نال ابو بکر بھی ہے نال عمر بھی ہے نال ابو بکر بھی ہے عمر بھی ہے
میں کہ ایویں رولے پاندے ہو تسی وقت کرن دی کوشش کردے ہو رب نے جگہ بھی کوئی دے چھڑی سارے اللہ اکبر اور پھر جدوں میں بقیع الغرق دے اندر گیا خدا دی قسم ایمان تازہ ہو گیا جدوں روزے تو نکل گئے سامنے علامہ شہید دی قبر ویکھی جو بقیع داخل ہو نا تو وڑ جا دوست کئی بندے نے یہ بھی نہیں پتا علامہ صاحب دی قبر کتے کئی نے حضرت عثمان دے پیراں چ حالانکہ اے نہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی قبر علامہ صاحب دی قبر دا اینا فرق ہے جنہ تہاڈی مسجد تو اے سڑک ہے علامہ صاحب دی قبر داخل ہوندے ہیں تے آخری جتے چوڑے بابا چوڑی جگہ ایک قبر وہ حضرت عثمان رضی اللہ قبر ہے جلے بندہ داخل ہوندا ہے نا اگو جاؤ اللہ کرے اللہ تیرے کے مشکل نہیں یا اللہ نا سارے مکے مدینے دا سفر ہی کرا دے یا اللہ جڑے ہو رہی آندے نے انہوں نے اگلے سال آئی اونچی آندے نے اسے سال لے جا یا اللہ اپنے خرچے دے لے جا ادھر میرا تو میں نقشہ داسیا تاکہ آسانی ہو جائے بندہ اندر گیٹ داخل ہوندہ ہے نا داخل ہوندہ ہے ایک رستہ انج دا ایک رستہ انج دا اے رستے انج ہو پہلی یا 3 قبرانے پہلی قبر حضرت امام مالک رحمت اللہ علیہ دی ہے دوجی قبر انہاں دے شاگرد امام نافع رحمت اللہ علیہ دی ہے تے دوواں دے درمیان چ قبر امام العصر علامہ احسان علی ظہیر دی ہے رحمت اللہ علیہ دی اور ویکھو علامہ نے نبی نو سچا منیا رب نے کتھے جگہ دیتی ہے تے جنہاں نبی دی حدیث نو سچا نہیں منیا جنہاں نبی دی ولادت نو صحیح نہیں منیا انہاں دیاں فوٹواں ایئرپورٹ تے لگیاں ہیں 12 مولویاں دیاں فوٹواں اللہ دے فضل و کرم دے نال اللہ دی قسم اے 12 نو آندے تو جلوس کیوں نہیں کر دے 12 نو میں کہا جس دے نبی دی بیٹی دی اکھاں آنسو ہونا اسی خوشیاں منائیے اسلام کیویں اجازت دیندا جدن بلال بستر بننے مکے سے باہر ہو رہے نے ایمان نہ دسو جدن نبی دی آل اولاد دکھی ہوئے اہل حدیث خوشی منا سکدا تو دوجے نمبر تے میں کہا 12 علماء بیٹھے قاضی سلمان منصور پوری رحمت اللہ فرماندے نے میں پوری ریسرچ کیتی ہے 12 ربیع الاول نو سوموار نہیں آوندا جے سوموار ہوندا 12 ربیع الاول نہیں ہوندی تے جتنے سیرت نگار نے انہاں نے کہا نبی پاک 9 ربیع الاول نو پیدا ہوئے کنی اچھی بولو اج تو انہوں نے دلیل دیا میں 9 دی تو اڑگولو کوئی جواب ہی نہ دے سکتے سنو 9 دی تاریخ رب نے ایسی بند دیتی ہے اللہ دی قسم رکھے پیچھے شائی کو نہیں ہوندی مثلا 9 دا پڑھا پڑھ کے ویکھو ہوندا جے بولو 9 ایکم 9 9 دنی 9 دنی ایک پاسے 8 8 تے 1 بولو اچھی بولو 8 تے 1 جے غلط ہویا تے نہ بولیا جے سچ ہویا بولیا جے ذرا 8 تے 1 9 تے 27 ایک پاسے 2 ایک پاسے 7 7 تے 2 بولو 9 چوکا 36 ایک پاسے 3 ایک پاسے 6 تے 3 9 5 45 ایک پاسے 4 ایک پاسے 5 4 تے 5 بولو 4 تے 5 9 چھکا 63 ایک پاسے 6 ایک پاسے 3 6 تے 3 9 8 72 ایک پاسے 7 دوجے پاسے 2 7 تے 2 9 9 9 81 ایک پاسے 8 ایک پاسے 1 8 تے 1 9 9 90 صفر دا ملک کو نہیں پھر 9 دا نہ تو 12 دا رولا کیوں پایا کیوں جی تو گل نہیں سمجھ آئی ہے 9 نو پیدا ہوئے اور ایک حدیث ایک صحابیہ نے سونیا آج کھانا میرے گھروں کھا لیا توجہ میرے وال کھانا تسی پاویں نہ کھوایا جے تانوں سارے کھوانے گے انشاءاللہ مینوں دس رہے سن شیخ آصف صاحب کہ ماشاءاللہ سارے واسطے چھوٹے گوشت دی بریانی پکائی ہے کڈی کھچ کے سبحان اللہ آندے نے ملے تانوں سارے توجہ میرے وال ذرا انشاءاللہ تواڈے واسطے پکائی ہے ہن باہروں بھی کئی اندر آ جانا بھی چلیے کام بن گیا ہے توجہ میرے وال ذرا صحابیاں نے سونیا کھانا میرے گھروں کھا لو آقا فرماندے نے میں آج نہیں کھانا سونیا کیوں فرمایا میں روزہ رکھیا اچھے جے مجمع دوجہ آندہ نا انہاں داد بھی دینی سی تو امداد بھی دینی سی ہے تو امداد جو میں داد تے دیو بولو ذرا سونیا کیوں فرمایا روزہ رکھیا آقا کیوں فرمایا تینوں نہیں بلا سوموار ہے جے تے میں سوموار والے دن پیدا ہویا توجہ ہے سوموار نو پیدا ہویا
اچھا جدھر نبی پاک پیدا ہوئے نے ادھر نبی پاک نے کی کیتا ہے؟ اچھی بولو. تے جدھر روزہ ہوئے ادھر عید. آپ ہی فیصلہ کر لو محبت کون کرتا. اور نبی زندہ باد زندہ باد. بولو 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 محمد رسول اللہ. یہ نعرہ اصل جڑا شان رسالت یہ نعرہ ساڈا ہی ہے. اونج دوجیاں دا تکا لگ گیا ہے. نعرے مار مار کے کھائی ہوندے نے سارا کوئی. توجہ کر. اور جدھر روزہ ہوئے ادھر عید. وہ جدھر نبی پاک پیدا ہوئے نے مولوی صاحب حاجی صاحب حضرت صاحب رسول اللہ تے اپنی ولادت دی خوشی روزہ رکھن دے نے تو لوکاں نوں لے کے سڑک تے آ گئے ہیں. یہ سیرت ہے. ایک اور گل نبی پاک کو سے ابھی پوچھدا سونیا سب تو افضل جگہ کیڑی ہے سب تو بری جگہ کیڑی ہے. نبی پاک نے فرمایا سب تو بری جگہ بازار سب تو افضل جگہ. اچھی بولو ہے حدیث کے نہیں اور بولو غلط کہہ رہے کہ سچ ہے حدیث ہے بے. سب تو بری جگہ سب تو بری جگہ تے جڑے آندے نے سونا آیا سونا آیا ساج گئے نے گلیاں بازار سونا آیا. یہ دسو محبت ہے کہ نبی نال دشمنی. مولوی صاحب اس حدیث رو کتھے پانا جے. اور رسول اللہ لوکاں نوں بازاراں چ چکے مسجد چ لے اوندے نے تو مسجد چ کٹ کے بازاراں چ لے جا رہے. ہجے آندے ہو بھابی نبی پاک نوں نہیں مانتے. پڑھو اے حدیث دی تاریخ ذرا. سبحان اللہ سبحان اللہ. سن ذرا غور کر ذرا. صحابہ جیسا ایمان پیش کر. اور میں گل کر رہا سا اللہ ایک نبی دا غلام ویکھ لے سارے صحابہ دا امام ویکھ لے. جے اچھی سبحان اللہ کو اگلی گل کرا قاری محمد یاسین بلوچ صاحب نے کہنا ہے تسی راہ وینڈو سبحان اللہ پشور گئی ہے اچھی کہہ دو ایڈوانس سبحان اللہ. توجہ کر. روزے وچ نبی دے نال پہ گیا سارے چو ود نمبر صدیق لے گیا. روزے وچ نبی دے نال پہ گیا سارے چو ود نمبر صدیق لے گیا. فرشتے پڑھ دے درود صبح شام ویکھ لے سارے صحابہ دا امام ویکھ لے. یہ نظم بڑی لمبی پھیر کے سواں گا. آؤ میں آخر اندر ایک دو بات عرض کرا. ابو بکر دا ایمان ہے سونا جدوں بولدا سارے نہیں بولے تسی بولو. آ میرا دل کردہ تیری ملاقات ادھر کراواں اور جنہیں بچہ ہو کے نبی تے ایمان لے آندا ہے. پتہ جے کون؟ حضرت علی مولا علی. کیا جو مولا علی کیا جو مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ. مولا کہاں تو گھبرایا نہ کرو. مولا دا جڑو مانا کر دینا او نہیں. سنیے ذرا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آقا نے بلایا. ادھر میں ذرا آقا فرماندے نے علی فلاں مقام تے بی بی جا رہی ہے وہ دے کولے کہ جسوسی ادھر رکا ہے جاؤ جا کے رکا لے کے آؤ. حضرت علی نے غالباً حضرت مقدام رضی اللہ تعالیٰ عنہ نال لے آ. حضرت علی جو پہنچ جاندے نے اس مقام تے فرماندے نے جتھے نبی پاک نے بی بی ملے گی اوتھے ہی ملی ہے. نہ ایک قدم اگے سی نہ ایک قدم پیچھے سی نا. تے بی بی نو حضرت علی فرماندے نے بی بی رکا دے دے. بولو کی کر رکا دے دے. جدو بی بی اینی گل سن دی ہے آندھی میرے کو رکا. اچھی بولو رکا. آندھی میرے کو رکا کوئی نہیں. فرمایا بی بی رکا دے دے. آندھی میرے کو رکا کوئی نہیں. حضرت علی بی بی جو انکار کر دی ہے علی غصہ چڑھ جانا. حضرت علی اچھی اچھی بول دے رہے بی بی رکا دے دے. حتیٰ کہ بی بی قسم کھا لیں دی ہے. آندھی قسم کھا کر نہیں میرے کو رکا نہیں. جو قسم کھا دی چاہی دائے سی کہ علی واپس ٹور جاندے. جدو قسم کھا دی ہے نا انہوں حضرت علی فرماندے نے بخاری چودہ پڑھ کے ویکھو. فرمایا بی بی ہوں تو رکا نہ دیتا تو قسم کھا دی ہے تے منو تیری تلاشی بھی لانی پئی نا میں رکا تیرے کو لے کے جاواں. بی بی قسم کھا گئی. حضرت علی فرماندے نے تو قسم کھا دی ہے
تو اگر رکا نہ دیتا تیری تلاشی بھی لینی پئی میں رکا لے کے جاؤں گا جدو اینی گل ایک بندہ بولے آندہ توڑا نام کی ہے جی میرا نام علی بن طالب ہے رضی اللہ تعالیٰ عنہ میرا نام علی ہے نا کہنے لگا جو بی بی قسم کھا رہی ہے رائے وینڈ والیو اردہ گرو تون والیو کوڑ رادہ کشن دون والیو نبی دیو پروانیو میر محمد تون والیو سنو تو جو نا ایمان بنا کے حضرت علی فرمان دے نے چپ ہو جا اے بی بی چوڑ بول سکتی ہے آمینہ دا لال چوٹ نہیں بول سکتا بی بی جھوٹی ہو سکتی ہے میرے والے بی بی جھوٹ بول سکتی ہے بولو آمینہ دا لال جھوٹ نہیں بول سکتا وجہ کی ہے والنجم اذا ہوا اچھی کہو والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق ایک باری سجاد چوکے کہو ہاں زندہ کون ہے کہو اللہ زندہ باد جیڑا مان لائے ایمان بنا کہو اللہ زندہ باد توڑا سپیکر نہیں آجے میرا ساتھ پہ دیندہ لیکن سنو ذرا توجہ حضرت علی فرمان دینے بی بی چوٹی ہو سکتی ہے آمینہ دلال چوٹا جدو بی بی نے اینی گل سنی ہے پوچھو علمانو والا دی میڈیا بھی چورو کا کٹ دیئے تلی تیرا کی اندیئے علی تمہیں سچا ہے تینو پیجن والا محمد بھی سچا ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اور آخری گل کرا وہ ساؤنڈ لوایا کرو جڑا قاری صاحب نے مسیتے لوایا سارے بڑا پیارا ساؤنڈ سی اللہ دی قسم بڑا کمال ساؤنڈ سی ماشاءاللہ سنیے ذرا تو کمیں کہہ دی اپنے نے کوئی بیگانہ بھی ہے جنہیں نبی دی صداقت ایمان لے آندہ ہے کوئی بیگانہ آوے ایک کافلہ ٹوریا اینا کلو درم دینار مک گئے زادے رام مک گیا ادھر میں خود رہا توجہ میرے وال آندھر انجھ کرو قیمتی اوٹھے نو ویچو اوٹھ بار رکھلار دیتا تے لوکی ہوندے کنے پہ لینے دے اینے ادھے دے دیئے کیونکہ مسلمان ہے نا تے مسلمان دی مجبوری تو نجائز فائدہ ٹھاندا ٹرک دے پیچھے نا حضرت قاری صاحب ایک شعر لکھیا سی سپیرے نے سانپ کو بند کر دیا یہ کہہ کر انسان کافی ہے انسان کو ڈسنے کے لیے بندہ ہی بندے دا دشمن ہے اسی ساڑھا صاحب کی کلو گور لینے ہونا او دے شاپر کھول دیا تول دیا کھلوتے ادھا کلو نہیں کھائے نہیں اب مونگفلی کی پائی نال تو کڑک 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 دانے مونج کہا دی محبت کہا دا پیار ہے اونی تو نہیں جنہی بہت کھا گیا توجہ آدھے جو وہ پائی کیوں کھانا اندر ٹرائی بال ہے لے ایک ایڈی کرکٹ خود شروع کی تھی ہوئی تو اے نا اوڑ کھلا رہے ہیں لوکی ہوندے لے تھوڑا مولا دے میرے بار بیٹھو بیٹھ جا پترو بیٹا شاعر اسلام بیٹھ جا میرا پتر بیٹھ جا پانی نہ پیا میرا پتر بیٹھ جا ایک ایڈے کو دوں سانگلو ٹور دے آئے پانی پہ ہوندے ادھر میرا پتر بیٹھ جا میری گال مکر لگی سنو ذرا توجہ ذرا اینا اوڑ کھلا رہے ہیں تے لوکی کٹ رہے لاندے نے چل دیا کون آ گئے وما ارسلناک الا رحمتا للعالمین جگہ دے پیر علیہ السلام آگئے آقا فرماندے نے کافلے والے خیر ہے آندے نے جی ذات دیرہ مک گیا اٹھ بے چلے کنے پیسے لانے جائے اے جی اینیاں دا پروگرام ہے آقا فرماندے نے اے دسو کار پہنچو تک کنے چاہی دینے
ऊठ भावें रहन दिओ, घर पहुंचन तक तारक मुहारबी लिखदा अंदर जी इन्ने पैसे चाहिए ने, फरमाया इत्थे ही बह जाओ। मुहारा फड़िया ते जग्गां दे पीर लैके टुर गए। आका फरमांदे ने पैसे आ जांदे ने, इन्हां दा बापा इन्हां दा बाबा दादा वडेरा एक वडेरा बुजुर्ग एक वडेरी माई जेड़े सुते ने खेमे दे अंदर। जदों बाबा उठिया सज्जे खब्बे वेंदा अखां मलदा ऊठ नजर नहीं आउंदा, ऊठ किथे गया? उन्हें कहा बाबा जी मुबारक होवे ऊठ वेख गया है, मुबारक होवे ऊठ वेख गया। अच्छा बाबा फड़ो धोती शोती बनी उठा भी चलिए हुण पैसा जो कम जो भर गया। बाबा दा पैसे दिओ, पैसे दे के नहीं गया। किन्ने दा वेचिया जे? बाबा जी कस्टमर बड़ा सोना बड़ा रहम दिल, जिन्ने मंगे ने आंदा ओने ही भेज देना, कहंदा लैके जाया जे फिर है तां ही देंदे ला है। पर इन्हां नूं की पता है कौन ऊठ लै गया? भट्टी साहब ये कौन पता कौन लैके गया? साडे गुजरां एक बाबे ने एक मुंडे को 150 का सौदा धार लै लिया किराने का, 3 साल बाद लब्भा। तां ही लोकां लिखिया हुंदा ना भी कश्मीर की आज़ादी तक धार बंद है, तो यह लिखा था भी धार बड़े शौक से ते नगद बड़े शौक से धार। हूँ अगले चौक नहीं देना, अगले चौक दुकान ही कोई नहीं। आंदा बाबा तू चंगा बंदा 150 का सौदा लै गया था, कहता बोदिया गल्लां ना करके ने मैं तेरे आंदा 150 लिया 350 तेन 500 दिया। उन्हें गले हथ मार के 350 दिता, गिन गया मुंडे ने भेज मेरे को 500 दिया। वो नाल लै गया, वो जा कहता तेरी खाला मरग ते गई है कल आ जी। 150 लेता लेता 350 रोंदा रहा जो बना रहे बंदे हैं जी। अल्लाह अकबर। मौलाना मुहम्मदी साहब कौड़वी साहब एक जलसे ते गए, तो जिन्हें जलसा कराया थी ना तकरीर करा के आंदा जी वो साडे मामा जी मर गए ने ते पैसे कल भेज देंगे। तो आंदा फिर तेरा कहता मरिया साडा ही मरे, तेरा कहता मरिया फिर है साडा ही मर गया। फिर आंदा ताई फिर क्या उन्हें नहीं भेजागा? बाबा तुझे ने पूछदा और तू ही नहीं आवाज दी? आंदा आवाज किवें देंदा? ओदा चेहरा एडा सोना सी बोलन दी जरूरत ही नहीं रही। ओदा चेहरा एडा सोना सी बोलन दी जरूरत ही नहीं रही। बाबा पूछदा तीजे तू क्यों नहीं बोलिया? आंदा मैं भी इहदे नाल दा ही आ है, चेहरा एडा सोना। बाबा सिर ते हथ रख के परेशान होके बह गया। ते एदी जेड़ी बीवी है वो आंदी की गल है क्यों परेशान हो? आंदा बंदा ऊठ लै गया ते आंदी है जे ईमानदार दा सुभान अल्लाह कह पर सुन लो, आंदी परेशान ना होवो, ओ ना आया पैसे मैं दे देंगी। वन्नजम इज़ा हवा मा ज़ल्ल साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु यूहा। अंदर तू माई उन्हें जाननी है? आंदी जानदी कोई नहीं, पर अल्लाह दी कसम है गल तुसी ओदे नाल कर रहे सो, मेरिया नजरां ओदे चेहरे ते सन। उस रब दी कसम है एडे सोने चेहरे वाला झूठा नहीं हो सकता। इन्नी गल ते उधर उधर तेन सा गए। नबी दा खादम सिर ते खजूरां चुकियां ने, हाथे पैसे फड़े और तुहाडे को खड़िया आहो आ लो पैसे हैं ते आंदे ने आ खजूरां रसूलुल्लाह ने तोहफा भेजियां ने, ए तोहफा भेजियां ने। ये सारा कबीला की अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहू व नशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। पता लगा कबीले वाले भी आंदे ने सोना जदों बोलदा हुण गल मुकदी मुकाई है। हुण तुसी दसो हां जरा मैनू जेड़े रावंडी हो, क्या तुहाडा भी मान है नबी पाक सच बोलदे? वेख लिया जे, वेख लिया जे जिदा जिदा ये ईमान है कि नबी पाक दी हर गल सच्ची है। फिर आ गए हो, आ जाओ आ जाओ माशाअल्लाह, आ जाओ आ जाओ माशाअल्लाह। अल्लाह दे इत्थे अगे आ जाओ उस्ताद जी, इत्थे अगे
ਇੱਥੇ ਉਸਤਾਦਾਂ ਦੀ ਜਗ੍ਹਾ ਅੱਗੇ ਵੇ ਸਾਡੇ ਵਰਗੇ ਨਕਮੇ ਕੁਰਸੀ ਤੇ ਬੈਠ ਤੂੰ ਥੱਲੇ ਬਵੋ ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਆਜੋ ਆਜੋ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਜਜ਼ਾਏ ਖੈਰ ਦੇਵੇ ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਦੇ ਇਲਮ ਅਮਲ ਚ ਬਰਕਤ ਫਰਮਾਏ ਔਰ ਇਹ ਵੀ ਸਾਰੇ ਸਾਥੀ ਦੁਆ ਕਰੋ वली कामिल मुफक्कर इस्लाम उस्तादुल उलमा हजरत मौलाना अब्दुल्ला अमजद छतवी साहब रहमतुल्लाह अलैह बड़ी खिदमात उन्हां दी अल्लाह उन्हां दी कब्र नूं जन्नत दा बाग बनाए उन्हां दी मेहनतां नजर आ रही ने अल्हम्दुलिल्लाह और जदों भी शेख आसफ साहब मिले ने या फोन ते गल होई है ना उन्हां दी तारीफा करदे ने अल्लाह पाक उन्हां दी कब्र नूं जन्नत दा बाग बनाए और उन्हां दे लखते जिगर तशरीफ फरमा ले अल्लाह इन्हां दी उम्र च बरकत फरमाए इल्म च बरकत फरमाए आजो माशाअल्लाह शेख तारक साहब माशाअल्लाह देखो सारे तू यार मेरी बरादरी तड़तड़ आ रही है अल्लाह अकबर तवज्जो सुनिए जरा तुसी भी मनदे हो हाथ खड़ा करो सज्जा सीधा ईमान है कि नबी पाक सच बोलते हैं उत्ते रखो उत्ते रखो जरा सारे उत्ते रखो जरा उच्ची बोलो जरा नबी पाक जदों बोलते ने आवाज कोई नहीं जदों बोलते ने ईमान है अब मारो अपने मुंह दे हथ जरा जे दाड़ियां बनांदे हो हुण दसो हां ये दाढ़ी रखने वाली जिहड़ी नबी पाक दी हदीस है सच्ची है कि माज़अल्लाह झूठी है फिर जेड़ा दाढ़ी मनांदा उन्हें नबी नूं सच्चा मन्निया बोलो मैं ननकाने गया ना मौलाना इत्तिशामुल हक भोपाल साहब मेरे नाल सन उत्थे पता गुरुद्वारा किन्ना दा पता है ना सिखां दा जिले उत्थे पहुंचा मैं एक साहब तारक साहब जिले पहुंचा ना मैं उत्थे ते मैं कहा चलो गुरुद्वारा वेखीए अल्लाह दी कसम रब दे घर ए कुरान मेरे हाथ विच पैदा इस किताब दे उतारन वाला रब दी कसम है मैं जिन्ने सिख वेखे सारियां दी अड़ियां दी दाढ़ियां मैं पूछा मैं क्या तुसी दाढ़ी दे इस्लाम दा रुकन है इस्लाम दे अंदर तुसी क्यों रखी है ओ मैनू बाहों फड़ के ना ते बाबे गुरु नानक दी कब्र ते लै गए आंदे वेखो बाबे रखी है मैं कहा रखी है ते असी क्यों मनाईए मैं क्या सिख हो के तुसा सिख दी मान लईए आ कलमा पढ़ के ना ओदी नहीं मन्नी जिदी कदी रब नहीं मोड़ता जिदी अल्लाह नहीं मोड़ता जे क़यामत नूं नबी पाक ने प्यास लगी होवे 50,000 साल दा दिन होवे हुण खुशक होन जे रसूलुल्लाह ने पूछ लिया किधर आया तू आखना पानी ते आपने फरमाया दा वीजा किथे बोलो कोई जवाब है तुहाडे कोल ओ है जवाब कोई की फायदा एडा बड़ा जलसा करवाने दा जे एडे मजमे दे विचों अज 50 बंदे वादा करके जान अच्छा मैनूं दसो ईमान नाल दस्सिया रब दे घर च बैठे हो नबी पाक नूं अल्लाह ने कोई बुरी शै दित्ती है बोलो जे दाढ़ी दे नाल चेहरा बुरा लगदा हुंदा क्या रसूलुल्लाह दे चेहरे ते रब ने दाढ़ी उगानी सी बोलो तो फिर तुसी क्यों दाड़ियां बनाते हो दसो मैनूं कदी सोचिया जे वो तेरा यार रुमाल देवे घड़ी देवे ओनू जेब च रखना है ते जेड़ी दाढ़ी रसूलुल्लाह दी सुन्नत रब ने कोई है ओनू ला ला के गटर सुटी जाना केड़ा मुंह क़यामत नूं मारदा कदी सोचिया अज तक जिंदगी दा पता कोई नहीं और इंज दी मौत आए इधरों मौत आए उधरों रब दा सलाम आवे ते जन्नत दा पैगाम आवे फरिश्ते मुनकर की सवाल करन मन रब्बों का मन नबियों का मां दीनों का आसमान तो आवाज आई आवाज आवे एदा चेहरा नहीं दसदा ते मेरे मुहम्मद दा गुलाम है ते मुहम्मदी है एदा लिबास मुहम्मदी है केड़ा तुहाडे जो मजमे दे विचों जेड़ा सब तो पहला ऐलान करे लो जी इंशाअल्लाह आज तो बाद शैतान नूं राजी नहीं करांगा रब नूं राजी करांगा तो बाद मैं दाढ़ी नहीं मुड़ावांगा नहीं दाड़ियां जिन्हें रखिया उन्हें हथ खड़ा करो जेड़े ओ वेखो उठ माशाअल्लाह बड़ा भाई की नाम मेरे भाई दा मोहम्मद तारक माशाअल्लाह वाह वाह ये बंदा पता कितों है मीर मोहम्मद तो माशाअल्लाह भाई तारक साहब अल्लाह दी उम्र बरकत फरमाए लो जी माशाअल्लाह एक हो गया बंदा दूजा केड़ा अल्लाह दा वली है उठ के खलो माशाअल्लाह दो की ना है मोहम्मद अनस माशाअल्लाह दो हो गए माशाअल्लाह हां भाई उठ के आ देखो माशाअल्लाह खड़ा हो जी की ना है आफाद ओदे वेदरा भाई अब्दुल मीद अलवे एदा मुंह विच लिया भाई माशाअल्लाह तीन हो गए तीन खलोते रहा एक मिनट जरा तुहाडा सवाब सारिआं नूं मिलना तीन अच्छा ये दसो इधर मेरा देखो केड़ा बंदा हाथ खड़ा करो भाई जरा उठ के खलो जरा उठो माशाअल्लाह ओ देखो शेख ओ देखो चेहरा किड्डा सोहना ओ देखो की नाम भाई दा मोहम्मद अदलाल माशाअल्लाह किन्ने हो गए भाई
بولو کنے ہو گئے نمازہ کنیاں نے تو کیڑا پنجواں بندہ اعلان کرے کھڑا ہو لو جی انشاءاللہ میں تو داڑھی نہیں بناواں گا جل سے رکھ ادا ہو جائے ماشاءاللہ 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 آجو جی آجو پاجی آگئے ماشاءاللہ ماشاءاللہ کی نا بھائی دا بہ گیا چلو کوئی گل نہیں انشاءاللہ ہاں جی پنجواں کیڑا اللہ دا ولی ہے ادھر میں او ویکھو ماشاءاللہ 6 ماشاءاللہ 7 8 ماشاءاللہ او مناندا جی 8 کنے ہو گئے ادھر مار یار اتنے ماشاءاللہ کنے ہو گئے اور نکیو تھلے کرو تو اندے 6 سال بعد ہونی ہے کی نا بھائی دا چپ کرو کی نا مشتاق محمد مشتاق ماشاءاللہ تیرا کی نام پتر محمد نواز حماد تھوڑا پیچھے ہو تھلے نہ آپ ہوئی پر آیا کنے ہو گئے جی ماشاءاللہ 9 اچھا نبی پاک دی ذات درود پڑھی ہے کنیاں نیکیاں مل دیاں نے 10واں کیڑا رب دا ولی ہے اٹھے ذرا میں یاد کرا ماشاءاللہ ایک بندہ اٹھو تقریر ختم جلدی کرو اٹھو 10واں بندہ کیڑا ماشاءاللہ اٹھ کے کھلو ماشاءاللہ کی نام میرے پتر دا محمد عثمان راضی ہو جائے تیرے رب رحمان آج کہنی ستیاں خواب چاہ جائے تیرے نبی سلطان جل سے رب مولو پہ گیا ماشاءاللہ بہ جاؤ ایک منٹ آج جڑے 10 بندے تھی اٹھے ہو نا جڑے 10 بندے اٹھے ہو اے میں اپنی مرضی نہ اعلان کرنا گا تساں 10 بندیاں جلسہ ختم ہون تو بعد ایتھے چاول نہیں کھانے اتنے بیٹھ کے روٹی کھانی تو جی دعوت ہے شیخ صاحب ہے نا جی لو جی اے تانوں انتظامیہ والو دعوت ہے تے 10 جا وعدہ کیتا ہو آیا جے مطلب کئی 10 آ جانے روٹی دے کھاؤ ذرا باقی ویکھی جائے گی کیوں جی لو جی میں آخر دے اندر 2 ایتا صرف پڑھن لگا حضرت مناظر اسلام حافظ محمد عبداللہ صاحب شو پوری رحمت اللہ علیہ دے انداز اللہ حافظ صاحب دی قبر دے رحمت فرمائے اونچی کہہ دو ہمیں سنا دیا کہ مکا دیا بولو موت بھی قبول ہے غلامی رسول پر موت بھی جے مرنا پیا تیار ہو اور بولو تیار ہو او نہ صاحب ہوئے او چانگ جلوس نکلیا وہ کہیں دے غلامی رسول میں موت بھی قبول ہے اگو لوگوں ڈک دیتا خان صاحب تو اڈل پھر آگئے ہم تو اڈی تو ہی بانو ماشاءاللہ آئیں انشاءاللہ لو جی انشاءاللہ میں مانترانہ اعلان کرنا اس تو بعد خان صاحب داڑھی نہیں کٹوان گے جاؤ اللہ دے فضل و کرم نہ انشاءاللہ یہ میرے والو وعدہ تو اڈا انشاءاللہ نہیں بنا کٹوان گے انشاءاللہ وہ کہیں دے اور غلامی رسول میں موت بھی قبول ہے اگولا جلوس ڈاک دیتا ہم دوڑ لاتی یہ کہندہ غلامی رسول میں انہوں نے کہا دوڑ بھی قبول ہے نکلو ہے تو جان بچاؤ اللہ کو سنیے ذرا اللہ پاک نے کیا نبی پاک دے بارے فرمایا اللہ پاک فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اڑا سپیکرہ لینا یہ میرا خیال تو پتہ کیوں بٹھایا بجڑا تک ڈروا دے کرے تو آواز مٹھی کر دی او میرا خود بلاتا تو بولو سپیکر کھولتا ماشاءاللہ کھول دے ذرا آواز سنو ذرا اللہ پاک نے کیا کیا محبوب دے بارے آئیے ذرا قرآن سنیے اللہ تینو مدینے راجہ سنیے ذرا اللہ پاک نے کیا فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا کہ اللہ پاک نے انجا کیا فرمایا میرے محبوب جی میں توڑے بارے اعلان فرمایا ما کان محمد
أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. اللہ حافظ صاحب دی عمر چ برکت فرمائے. ہن تہاڈی اکھاں تے لگیاں نے کہ ہن کدوں قاری صاحب دی میٹھی تے شرینیاں دی آواز ساڈے کان چ پوے. اللہ دی قسم میں تے آپ بڑا تہاڈے کو فائن ہے قاری صاحب دا. اللہ پاک نے جیڑا انہاں نوں قرآن پڑھن دا ملکہ دیتا ہے نا حضرت جیڑا اے قرآن پڑھ دے نے پیارے نبی نے فرمایا ہاں کہو سبحان اللہ. پھر کیا جو پیارے نبی نے فرمایا صحابی دوڑیا دوڑے آیا آگے کی اندر سونے نبی جی او میرے بھائیو پیارے پیغمبر دے بارے قرآن نے کیا کیا فرمایا کہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. او میرے بھائیو تارے صاحب جب ایمی گل آتے نا او میرے بھائیو پھر پتہ کیا آتے ہیں مولا منظور صاحب بیٹھے نے ربانی صاحب بیٹھے نے رس گلے بھی تساں کھا لے بوندی بھی تساں کھا لئی اور ان نمک مارے رہ گئے. اللہ اکبر. قرآن ماشاءاللہ جو پڑھ دینا پیارے نبی دے بارے قرآن نے کیا کیا. آئیے لوگوں سنیے ذرا سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. تو ترجمہ کر دینے میں صدقے سونے مکھڑا میں صدقے ہی سونا مکھڑا جاکے دیکھنے دا مکھڑا دیکھاں تو کٹ جائے دکھڑا ہرا ہوئے دل سکھڑا ٹر جانا کیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کے کوئی بدر دا لشکار کے میں چند کما انصاف نہیں چند دا تے چہرہ صاف نہیں پوچھ جا کے حبشی بلال نو جس دکھائی میرے نال نو فقیرانہ آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم دعا کر چلے. مولانا محمدی صاحب پٹی صاحب تشریف لے احسان بیٹھیا انہوں نے فون آیا انہوں نے دمشیرہ وفات پا گئی نے انا للہ و انا الیہ راجعون. اللہ کو دعا فرماؤ اللہ پاک انہوں دی بخش فرمائے اللہ ساڑھی اس پہ آندھی آخرت چنگی فرمائے کاروالے انہوں اللہ صبر جمیل عطا فرمائے. جتنے احباب نمازیتوں دے فوت ہو گئے اللہ سب نو جنت الفردوس دے اندر جگہ دے ہوئے اور جڑے زندہ ہو اللہ تعالیٰ دین واسطے پسند کرے. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. فضیلت الشیخ عبدالغنی محمدی صاحب